الحمد لله الذي لولا لطفه ما اهتدينا ولولا فضله ما تصدقنا ولا صلينا ولا صمنا ولا زهينا نسلم ونصلي على سيد الكائنات شهادة أن لا ونشهد أن سيدنا وسندنا وشفيئنا وأشفانا وأرفعنا وأولانا وأعلانا عبد الله ونبيه ورسوله الأكمل صلى الله تعالى عليه وسلم تسليما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم كذلك سخرها لكم لتكبروا الله على ما هداكم وبشر المحسنين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله أولا وآخرا والحمد لله رب العالمين اللہ جل جلالہ نے مسلمان قوم واسطے جس دین اور ملت اور اسلام دا انتخاب کر کے پسند فرمایا ہے اور اعلان فرما دیتا ہے کہ ان الدین عند اللہ الاسلام جتنے ادیان اور جتنی ملل اور ملتاں دنیا دے اندر رائج ہوئیں
انہاں تمام دیناں وچوں اور تمام مذاہب وچوں سب تو پسندیدہ مذہب اللہ دے نزدیک او ہے جس دا نام ہے اسلام۔ جس دا نام کیا ہے؟ اسلام جس مذہب دا نام ہے، اللہ نے اس دین نو اور اس مذہب نو پسند کیتا ہے۔ پھر اپنی مخلوق وچوں جنہاں لوگاں نے مذہب اسلام نو ترجیح دیتی ہے، باقی مذاہب تے اور باقی ادیان تے اللہ نے اس صاحب اسلام بندے نو بھی اپنی مخلوق وچوں سب تو زیادہ پسند کیتا ہے۔ اسے واسطے اللہ رب العزت نے حضرت ابراہیم علی نبینا علیہ السلام نو جس لقب نال ملقب کیتا ہے اور جس صفت اور خصلت اور عادت دی وجہ تو اللہ نے ابراہیم علیہ السلام نو اپنا خلیل بنایا ہے، او وجہ بھی اللہ نے قرآن پاک وچ بیان فرما دیتی۔ اِذْ قَالَ لَهُ رَبُّهُ أَسْلِمْ، اللہ نے حضرت ابراہیم علیہ السلام نو آکھیا کہ میرا پیغمبر اسلام نو اپنے دل دے اندر جگہ دے اور اپنا اوڑھنا بچھوڑنا مذہب اسلام نو بنا۔ حضرت ابراہیم علیہ السلام نے آکھا قال اسلمت لرب العالمین، اللہ جے اے اسلام تیرے نزدیک پسند ہے تا میں ابراہیم دے نزدیک بھی تمام ادیان وچوں اسلام پسند ہے۔ اللہ اکبر۔ اس واسطے حضرت ابراہیم علیہ السلام نو اللہ نے قرآن پاک وچ خلیل بھی آکھیا ہے، اور قرآن پاک وچ اللہ نے ابراہیم علیہ السلام نو ساری کائنات واسطے امام بھی بنا دیتا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دی سب تو وڈی اچھائی اے ہے کہ حضرت ابراہیم علیہ السلام نے اپنا اسلام اللہ دے سامنے او ظاہر کیتا ہے جڑا اسلام اللہ نو پسند ہے۔ اور اسلام دا معنی اے ہے سر دی چوٹی تو لے کے پیراں دے ناخنا تک بندہ اسے دا ہو جاوے، اس سچ کسے ہور دا حصہ، ہور کسے دا تصور، ہور کسے دا خیال، او مسلمان بندہ ہوندا ہے جیڑا سالم اللہ دا بن جاوے۔ کس دا؟ سالم اللہ دا بن جاوے۔ اور سالم جیڑا اللہ دا بنے اس نو قرآن دی بولی وچ مسلم آکھ دین۔ اس واسطے حضرت ابراہیم علی نبینا علیہ السلام دی ملت دا جو نام اللہ انتخاب فرمایا ہے، اللہ فرماتا ہے ہوا سماکم المسلمین، توڑا نام ہی میں اسلام دی وجہ تو مسلمان رکھ دیتا ہے اور مسلم رکھ دیتا ہے۔ اور مسلم او ہوندا ہے جڑا اللہ دے حکم دے اگے کدے انکار، بولو ہن میں ذرا تھوڑی جی تفصیل بیان کیتی تو اگے آوے سی سب کچھ، بے انکار کی نہ کیتا ہے تے اقرار کی نہ کیتا ہے۔ یہ تا موٹے لفظاں دے اندر میں تو ماننا تے مطلب دس رہا کہ اسلام اور مسلمان اس چیز دا نام ہے کہ جدو اللہ دے طرفوں کوئی حکم آ جاوے، کوئی امر آ جاوے، اللہ دے طرفوں کوئی آرڈر آ جاوے، اس حکم تے امر تے اللہ دے اعلان تو بعد وقت بندہ سر جھکا کے اس اعلان تے عمل کر کے دکھاوے، اس تے کے کر کے دکھاوے؟ عمل کر کے دکھاوے۔ جیڑا اللہ دے حکم تے عمل کر کے دکھا رہے ہیں اللہ نے اس دا نام مسلم بھی رکھے ہے تے قرآن پاک وچ متقی بھی رکھے ہے کہ تقوی بھی اسے کول ہے اور اسلام بھی اللہ دے نزدیک اسے بندے دا ہے۔
اگر دل وچ تقوی نہیں اور وجود تے اسلام نہیں تو پھر اس دے دل وچ ایمان بھی کوئی نہیں اور اللہ دے دربار وچ اس واسطے امان بھی کوئی نہیں اور اس واسطے دنیا تے آخرت وچ کوئی شان بھی کوئی نہیں۔ شان مل سی اللہ دے دربار وچ امان بھی مل سی اور دن قیامت دے عزت تے رفت دا مکان تے مقام بھی حاصل ہو سی، مگر شرط اے ہے کہ اللہ پاک نے جو حکم دیتا ہے اس حکم دے اگے جیڑا بندہ جھک جاوے او مسلمان ہے اور اس نے اسلام نو پسند کیتا ہے، جیڑا اللہ دے حکم دے اگے آکڑ جاوے کہ ہو ونجے اللہ اکبر۔ مثلا اللہ پاک نے حکم دیتا ہے کہ سال تو بعد، کدو روز نہیں، سال تو بعد اپنے حلال مال وچوں میرے نام تے او جانور ذبح کر جڑا تینوں پسند ہو اور تیری پسند نو میں اللہ اپنی پسند بنا لے سا۔ تے جڑا سال بعد ہی پیسے رکھن دے باوجود جمع پونجی موجود ہے رکھ کے بیٹھا ہوئے مگر قربانی تے توجہ ہے، قربانی دا موسم آوے تے پوچھدا ودا ہوندا استاد جی میں تو غریب ہو گیا، مڑ کے خیال ہے ساڈے تے قربانی واجب بندی ہے اساں کرنی ہے کہ کوئی نہیں کرنی۔ جدوں اللہ دے حکم دے اگے بندہ ہیل حجت بہانے اس قسم دیاں گلاں کردا ہے، کیا اے تیرے بہانے دا انہوں علم کوئی نہیں، انہوں پتہ کوئی نہیں تو امیر ہے تو غریب ہے تیرے اتے قربانی ضروری ہے یا کوئی نہیں، مگر بندہ جان چھڑاون واسطے اللہ دے حکم دے سامنے ہیل حجت تے بہانے کر کے اور اپنی جان چھڑا کے آتا یار میرے کو تا اس واری طاقت اس واری نہیں کر دے تو پھر دیکھ سا زندگی ہو گئی تا اگلی واری سوچ سا اگلی واری آندھی ہے تو اس تو زیادہ غریب ہویا کھلا ہوندہ۔ مگر اللہ دے نا تے خرچ کرن والا اللہ قرآن وچ وعدہ کیتا ہے کہ میں اے دی دولت نو کم نہ ہون دے سا، اے دے پیسے نو اے دی جمع پونجی جڑی میرے نا تے خرچ کیتی سی اللہ فرماندا ہے میں وچے وچے اتنی برکت دے دے سا کہ اے کھا کھا کے مر ویسی مگر اے دے رزق وچ کمی میں کوئی نہ آون دے سا۔ تا اللہ دے پاک رسول مقبول صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا ہا من وجد ساعتن لئن یزہی فلم یزہی فلا یحضر مسلانا، جس نو اللہ طاقت دیتی ہے کہ دیتی ہے طاقت دیتی تے او قربانی نہیں کردا، اللہ دے رسول نے فرمایا او ساڑھے کٹھے عیدگاہ وچ حاضر نظر بولو کتنی تعداد ہے جڑے قربانی والے پیسے خود کھا گئے بہانے بنا کے تے عید والے دن نویں سوٹ لا کے پہلی صف وچ بیٹھے ہوتے، بولو تو صحیح۔ اگر 1,00,000 روپے دی جمع پونجی تیرے کول موجود ہے، توجہ ہے 52.5 تولے چاندی جس پیسے نال تو خرید سکتا ہے تیرے اتے قربانی، مگر کتنے لوگ ان پیسے جیباں رکھے ہوئے جیباں بھریاں ہوئی ہیں چھپا کے رکھے ہوئے، اتنی بھی پتہ ہے میری مالیت لاکھ ہے 4 لاکھ ہے 5 لاکھ ہے مگر پھر بھی تلی ایڈی ودے ہو سن کہ ساڑھے وچ طاقت کوئی نہیں، تو دنیا دے سامنے جو بہانے کردہ ہے کر لے، مگر اللہ دا رسول فرماندا ہے ایہو جیاں بندہ کلمہ اسلام پڑھ کے ساڑھی عیدگاہ وچ آ کے ساڑھے رلے نماز ہی نہ پڑھے فلا یحضر مسلانا، او بندہ حاضر ہو کے نماز ساڑھے کٹھے نہ پڑھے، جیڑے بندے نو محمد پاک عیدگاہ وچوں کڑھ دے میں عید والے دیہڑے سوٹ لائی ودا ہوئے بوٹ پائی ودا ہوئے پگڑیاں پائی ودا ہوئے واسکٹاں پائی ودا ہوئے بڑی ٹھا ٹھور نال آندہ پیا ہوئے تے اللہ دا رسول آ کہ اے بندہ میری عیدگاہ وچ نہیں ہو سکدا، اے ذلت دنیا تے ہے، اس تو وڈی ذلت اللہ آخرت وچ رکھی ہے کہ باوجود طاقت دے میں حکم دیتا ہاں کہ اس کام نو کر مگر تو میرا حکم سن کے بھی عمل نہیں کیتا تا پھر اپنے آپ نو مسلم نہ کھا، پھر جا انڈیا دے اندر مودی دے اگے موتھا ہو ون
جے رب دے سامنے سجدہ کرنا ہی، رب دے سامنے توجہ ہے، نماز بندہ پڑھ لیندہ ہے، روزہ بندہ رکھ لیندہ ہے، حتیٰ کہ بعض اوقات بندہ جان ہی اللہ دے نا تے دے دیندہ ہے۔ مال ایک ایسی چیز ہے جس نو بندہ چمڑیا پہ ہوندہ ہے تے آدھا اے میری جیب وچوں اے کسے طریقے نہ نکلے تے اللہ دے نا تے خرچ۔ توجہ ہے، اللہ فرماندا ہے پہلی گل تو ہے تو آپے کڈ، جے تو نہ کڈیو تو وت جیب وچوں میں آپے، مینوں بڑے طریقے آندے میں انہاں طریقیاں تے عمل کر کے میں تیری جیب وچ رہن پھر بھی کوئی نہیں دیونا، مگر بندے نو اس گل دا احساس، ہسپتالاں وچ پیسے لگ گئے او گوارا کر لیس، تھانیاں تے کچہریاں تے پیسے لگ گئے او گوارا، ویندیاں ویندیاں اجے منڈی تے کوئی نہیں پہنچا جیب پہلے کٹی گئی۔ توجہ ہے، پھر بھی کچھ ہو گیا، لیکن بندہ جے اپنے دل دے خوشی نال تے ارادے نال اللہ دے حکم تے عمل چا کرے ہاں، اللہ فرماندا ہے اجر ثواب الگ دے وا ہاں تے جیڑے پیسے چو پیسہ لائے انہاں نو وداونا او الگ نعمت ہے میری، او میرا انعام الگ ہاں کہ تیرے رزق چ کمی، بولو تو صحیح۔ اس واسطے اللہ پاک نے قرآن پاک دے اندر مسلم تے مسلمان آدمی دیاں خصلتاں تے عادتاں تے علامتاں تے نشانیاں دسیاں کہ جڑا بندہ اسلام قبول کر کے مسلم بن ویندا ہے، مسلم آدمی وت اللہ دے کسے حکم دے گے جھجکدا نہیں، ہیلے بہانے، نماز دا حکم ہے مسلمان نماز تے حاضر ہے، روزے دا حکم ہے مسلمان روزے رکھ رہے ہیں، حج دا موسم آ گیا جی حج فرض ہے تے مسلمان جا رہے ہیں اور حج دا فریضہ ادا کر رہے ہیں۔ اسی طرح قربانی دا حکم آ گئے، اسی طرح سال تو بعد زکوٰۃ آ گئی ہے، انہاں زکوٰۃ ہی کدے کوئی نہیں دیتی، قربانی کدے کوئی نہیں کیتی، مگر عیدگاہ چی بیٹھے ن پہلی صافے چی بیٹھے ہون تے لوگاں نو دسن واسطے ٹوپیاں لا کے آ ویندن، مگر اللہ فرماندا ہے اے نہ انہاں اسلام قبول کیتا ہے تے نہ انہاں دا اسلام میں اللہ نو قبول ہویا۔ اے ظاہری طور تے جو دعوے پہ کرن، نمازاں پڑھ کے متھے رگڑ دیون، مگر اللہ فرماندا ہے میرے نزدیک انہاں دی قدر و قیمت، بولو تو صحیح بھائی۔ اس واسطے اللہ پاک نے قرآن پاک دے الفاظ دے اندر بڑے سوہنے رنگ دے اندر اعلان فرمایا کہ جڑا بندہ مسلم بن جاوے، اسلام والا مذہب پسند کر کے دائرہ اسلام وچ داخل ہو جاوے، اس دے دل وچ پھر اس عمل دی وجہ نال تقوی پیدا ہو جاندا ہے، تے جس دے دل وچ تقوی پیدا ہوئے اللہ کریم فرماندا ہے اس تقوی والے بندے واسطے میں اعلان کر دیتا ہے، میں کیا کر دیتا ہے؟ میں اعلان کر دیتا ہے۔ اللہ نے بڑا سوہنا اعلان کیتا، وَأُزْلِفَتِ الْجَنَّةُ لِلْمُتَّقِينَ غَيْرَ بَعِيدٍ وَأُزْلِفَتِ الْجَنَّةُ لِلْمُتَّقِينَ غَيْرَ بَعِيدٍ وَهَذَا مَا تُوعَدُونَ لِكُلِّ أَوَّابٍ حَفِيظٍ۔ اللہ فرماندا ہے جڑے ویلے دن قیامت دے یو جیاں بندہ آ رہے ہونے، محشر دے میدان چوں نکل کے اس اللہ دے دربار دے اندر حاضر ہون واسطے آ رہے ہونے، جس بندے نے اسلامی قبول کر لیا، جس بندے نے عمل کر کے تے اپنے دل وچ تقوی بھی پیدا کر لیا، اللہ فرماندا ہے جڑے ویلے میدان قیامت دے اندر اس بندے نے آونے، اس بندے دی عزت شان ہونی ہے، میں انہوں نہیں آکھنا کہ چل کے بہشت برین وچ داخل ہو، میں انہوں نہیں آکھنا سوار ہو کے بہشت برین وچ داخل ہو، میں نہیں آکھنا کہ اٹھا تے چڑھ کے جا، میں نہیں آکھنا جہازاں تے چڑھ کے جا، میں نہیں آکھنا سوار ہو کے جا، میں نہیں آکھنا کہ پیرا نال چل کے ون، بلکہ اللہ فرماندا ہے او دے تقوی تے اسلام دی عزت ہونی
ہونی ہے وَأُزْلِفَتِ الْجَنَّةُ لِلْمُتَّقِينَ میں سالم بہشت برین نو ٹور کے اس متقی دے قریب کر دے سا ہون جس متقی تے مسلمان دا استقبال جنت کھلی کر دی ہوئے سبحان آکھو تا صحیح سبحان اللہ آکھو اللہ کرے ساڑا مقام اوہ ہوئے جڑا اللہ متقیاں تے مسلمانہ دا مقرر کیتا ہے اُزْلِفَتِ الْجَنَّةُ لِلْمُتَّقِينَ متقی لوگاں واسطے تقوی اختیار کرن والے پرہیزگار مسلمان لوگاں واسطے اساں بہشت برین نو نزدیک کر دے بڑھائے غیر بعید مطلقاً بہشتوں دے کلو دور نہیں ہونی او دی پہنچ تو دور نہیں ہونی او دے وس تو بار کو نہیں ہونی بلکہ او اتنی نیڑے آئی کھلی ہونی ہے اے بہشت برین چل کے دروازے کھلے پہونے نے اللہ پاک فرماندہ ہے فتحت لہم ابواب الجنہ بہشت بھی او دے نزدیک کر دے ساں تے نال اس بندے واسطے بہشت برین دے 8 دروازے نال کھول دے ساں اللہ پاک فرماندا ہے اس بندے دے دل چ گل بھی میں کوئی نہیں آون دیونی کہ یار بہشت بڑی دور کھلوتی ہے اتھے پہنچن تے بڑی دیر لگنی ہے او دے پہنچن تے بڑا مشقت اٹھاونی پونی ہے اللہ فرماندا ہے بغیر کسے محنت دے بغیر کسے مشقت اٹھاون دے اُزْلِفَتِ الْجَنَّةُ لِلْمُتَّقِينَ او بہشت برین او دے قریب کر دے ہونی ہے غیر بعید قریب ہونی ہے بعید نہیں ہونی جیڑے ویلے بہشت بھی آ گئی بہشت دیاں نعمتاں بھی آ گئیاں بہشت دے انعامات بھی آ گئے بہشت برین دے چشمے بھی آ گئے بہشت برین دیاں نہراں بھی آ گئیاں بہشت برین دیاں حوراں بھی آ گئیاں بہشت برین دیاں قصوراں بھی آ گئیاں بہشت برین دے غلمان بھی آ گئے بہشت غریب بین انعام بھی آ گئے بہشت برین دا احترام بھی آ گیا سارا کچھ جڑے ویلے نیڑے آونا ہے بندہ حیران ہونا ہے کہ میری اتنی بڑی عزت میرا اتنا بڑا مقام اللہ فرماندا ہے پریشان نہ ہو ہاذا ما توعدون اے او جنت ہی جیدہ میں تیرے نال وعدہ کیتا ہی میں تیرے نال کے کیتا ہے وعدہ کیتا ہے اللہ اکبر کبیرہ ستے پہ ہو کہ جاگ دے پہ ہو آج قربانی میرے خیال نیڑے آئی کھلی ہے آئی کھلی ہے نا تائیں منہ چو پانی پہ ڈاندہ توجہ ہے لوگاں دے داندہ نو ویک کے منہ چو پانی نہ سٹیا کرو جڑا نصیب چھوسی وہی مل سی جاگ دے پہ ہو کہ ستے پہ ہو اچھا اللہ کریم فرمان دے اے سارا کچھ جڑے ویلے بندے نے اپنی اکھاں نال ویکھ لونا ہے بندے نے یقین کر لونا ہے کہ سارا کچھ میرے واسطے اللہ نے جمع کر دیتا ہے تے کٹھا کر دیتا ہے تے نزدیک کر دیتا ہے اس ویلے اللہ پاک نے فرماونا ہے ہاذا ما توعدون لکل اواب حفیظ اے میں جڑا توڑے نال وعدہ کیتا ہی دنیا دے اندر اس اپنے وعدے نو نبھاون واسطے اے سب کچھ جمع کر کے توڑے حوالے کرن لگا تے جنہ نال وعدہ کیتا او کونن لکل اواب لکل اواب حفیظ اللہ فرماندا ہے اے انہاں نال وعدہ کیتا ہی جڑے ہر ویلے میرے والے پاسے جھک دے رہندے ہیں
ہر ویلے میرے والے پاسے امیداں رکھدے ہن جیڑی بھی گل بن ونیا دوڑ کے میرے کو لاویں نا شکایتاں لاویں نا تا مینوں لاویں نا سوال کرنا تا میرے کول کرے نا دامن پھیلاویں تا میرے اگے جھولی پھیلاویں تا میرے اگے او میں انہاں نوں مصیبتاں دتیاں مصیبت دی چکی دے پڑ تلے دیتا لیکن اللہ فرماندا ہے اواب اللہ اکبر اواب جتنیاں زیادہ مصیبتاں دیتیاں پھر بھی مڑ مڑ کے میرے کول آئے پھر بھی میرے والے پاسے رخ کیتا پھر بھی دروازہ میرا ویکھیا مصیبت آیا تے گھنی شہید کولوں بولو مصیبت آیا تے انجلی آدھا ہے بابا کرملی او وجہ تلی میری قسمت کر کوئی بھلی توجہ ہے انج کسے نو آواز نہیں ماری لکل اواب حفیظ جتھے بھی دکھ آئیس جتھے بھی صدمہ آئیس جتھے بھی کوئی نقصان آئیس اس ویلے دوڑ کے آئے اللہ میرا معاملہ تیرے سپردے میں کسے کولو نہیں جاونا نفع بھی تو دیونی نقصان بھی تو دیونی خیر بھی تیرے کو لاونی تے برکت بھی تیرے کو لاونی ہے اس وقت میں اور کسے پاسے جاندہ اللہ فرماندا ہے بیشت انہاں واسطے نیڑے آئی کھلیے لکل اوابن جڑے میرے نیڑے راندے جڑے میرے تو کدے دور نہیں ہوئے قبراں تے لگا گیا ہیں تے دور ہو گیا ہیں حجراں تے لگا گیا ہیں تے دور ہو گیا ہیں جھنڈی تے کنڈی تے جا کے سلوٹ ماری رب تو دور ہویا کھلائیں کسے زندہ تے امید رکھی ہے تا دور ہویا کھلائیں کسے فراڈی نال تعلق رکھی ہے تا دور ہویا کھلائیں جالی پیرانو اپنا امام تے مقتدا منے تے اللہ کو لو دور ہویا کھلائیں مگر اللہ فرماندا ہے جنت انہاں دے نیڑے جیڑے میرے نیڑے ہن تیری مرضی اللہ دے نیڑے رہے تے یا دور رہے اگر اللہ کو لو دور راسے تے جنت تیرے کو لو تے جنت دور ہوگی تے وقت کیڑی شے نیڑے ہو سی اتھے تا دو ہی مقام ہیں یا جنت تے یا جہنم یا وقت اللہ دے نیڑے ہومڑائی تا بہشت تیرے نیڑے ہو ویسی جے اللہ تو دور ہو سے تا جہنم تیرے تو جہنم تے نیڑے لگا ویسے جہنم تیرے نیڑے لگے آئی سی اس واسطے اللہ فرماتا ہے پھر تیرے بچن دی امید بالکل کوئی نہیں لکل اواب حفیظ میں جو کچھ انہوں حکم دیتا ہے اس میرے حکم تے پہرا دیتا ہے اس میرے حکم دی حفاظت کیتی ہے میرے حکم نو ضائع نہیں کیتا رائے گا نہیں کیتا میرے حکم نو فضول سمجھ کے چھوڑیاں کوئی نہیں بلکہ موڑ موڑ کے اودے ہوتے عمل کیتا ہے اللہ فرماندا ہے جڑے ویلے بہشت نیڑے آ جاونی ہے اے بندہ بہشت برین دیا نعمتاں تے انعام ویکھ کے بڑا حیران ہویا کھلاونا ہے اتو میں بندے نو آکھنا ہے ان ھذا کان لکم جزاء وکان سعیکم مشکورا اللہ پاک کتنا بڑا احسان کر رہے ہیں جڑے ویلے سب کچھ بندے دے حوالے کر دے تے بندہ اپنے ساریاں چیزاں وصول کرن لگ دے اللہ فرماتا ہے خیال کریں ان ھذا کان لکم اے جتنا کچھ سارا تیرے واسطے اے دے وچ میرا کوئی حصہ کوئی نہیں تے اے دے وچوں مینوں کسے شے دی ضرورت بھی میں ضرورتاں تو پاکاں مکان کو لوں پاکاں زمان کو لوں پاکاں جہان کو لوں پاکاں بیوی تو لوں پاکاں بچیاں کو لوں پاکاں حسب نہ لوں پاکاں نسب نہ لوں پاکاں کنبے نہ لوں پاکاں قبیلے نہ لوں پاکاں ال نہ لوں پاکاں خیل نہ لوں پاکاں اصل نہ لوں پاکاں وصل نہ لوں پاکاں نسل نہ لوں پاکاں عیبوں پاکاں تے زیتوں پاکاں تے نسل
نسبوں پاکاں شریکوں پاکاں تے فریقوں پاکاں اس واسطے مینوں مکاناں دی لوڑ بھی کوئی نہیں باغ تے پھلاں دی ضرورت بھی کوئی نہیں فروٹاں دی لوڑ بھی کوئی نہیں اے جو کچھ تیرے اندر نظر آ رہے ہیں تے جیڑی شے میں تیرے حوالے کر رہے ہیں کس نیت نال کر رہے ہیں تے کس طریقے نال کر رہے ہیں ان ھذا وہ جاگو اللہ دے بندے اس پاسے سارے ستے پہ ان ھذا کان لکم جزاء جیڑا کچھ میں تینوں دیندا پیا میرا کوئی احسان کوئی نہیں دنیا تے جیڑا میرا امر سن کے جھکیا آویں تے عمل کی تاویں قربانی دا حکم دیتا تے عمل کر کے وکھائیں نماز دا حکم آیا تے عمل کیتائی اور روزے دا حکم آیا تے عمل کیتائی صدقے خیرات دا حکم آیا تے عمل کیتائی اے اس عمل دا بدلائی ان ھذا کان لکم جزاء اے جو کچھ بھی ہے اے اس تیرے کیتے دا کرتا دھرتا تیرے سامنے موجود ہے وکان سعیکم مشکورا آج خوش ہو وج تیری دنیا دی ہر چھوٹی وڈی نیکی میں قبول کی تھی ہر نیکی جے بندے دی اللہ دے دربار وچ قبول ہو ونجے تا پھر اللہ جڑا بدلہ دیونا ہے اس بدلے نو بندہ ویکھ کے آکسی اللہ اتنا عمل تا کوئی نہ ہائی میرا اتنی نیکیاں تا میریاں کوئی نہ ہن بس جتنی وس ہوندا ہا بھج دوڑ کے تیری نیکی والے پاسے آندا ہامی عمل کردا ہامی کوشش کردا ہامی مگر جتنا کچھ نظر آندا پیا اتنا تا میرا عمل کوئی نہ ہا ان ھذا کان لکم جزاء وکان سعیکم مشکورا اے تواڈی سعی جمیل اے تواڈی کوشش اے تواڈا عمل اے تواڈی دوڑ اے تواڈی حرکت جڑی تساں میرے واسطے کر دے رہے ہو میں اللہ نو راضی کرن واسطے کر دے رہے ہو اللہ فرماندا اے تواڈے عمل دا جزا تے بدلہ میں تانوں دے رہا اچھا اللہ بدلہ تا دے رہے ہیں مگر اتنا زیادہ تا عمل میں کوئی نہیں کیتا اللہ فرماندا یزیدہم من فضلہ بے شک تیرا عمل تھوڑا ہے مگر ہے تا تقوی والا عمل تھوڑا ہے تقوی والا عمل اس بنیاد تے اللہ فرماندا ہے اس تیرے تقوی نو دے کے عمل تیرا تھوڑا ہے فضل تا میرا تھوڑا کوئی نہیں تیرے تھوڑے عمل تے میں اپنے فضل دے دریا تے سمندر چلا دیتے اس بنیاد تے اللہ فرماندا ہے جدوں تیرے دل وچ تقوی پیدا ہو گیا تیرے عمل دے اندر میں اتنے فضل کر دیتے کہ تیرے عمل تے تھوڑے نے مگر میرے فضلاں دے کھلوانے لگے پین ڈھیر لگے پین اللہ ہون کے ہو سی اللہ فرماندا ہے اپنے عمل بھی لے جاتے میرے فضل بھی لٹ کے لے جا فضل بھی بنایا تا تیرے واسطے رحمت بنائی تا تیرے واسطے برکت بنائی تا تیرے واسطے انعام بنایا تا تیرے واسطے جنات الفردوس بنائی تا تیرے واسطے باغات تے چشمے تے نہراں تے حوراں تے نوراں قصوراں بنایا تا تیرے واسطے اللہ فرماندا ہے اے سب کچھ تیرے واسطے بنایا ہے میں تینوں اپنے واسطے بنایا جنت بھی بندے واسطے بہشت بھی بندے واسطے اتھے جڑیاں حوراں مل سن سبحان اللہ او بھی تیرے واسطے اللہ مقرر کیتی ہیں اتھے جڑے غلمان ہو سن نوجوان لڑکے تیری خدمت کرن والے توجہ ہے او بھی تیرے واسطے ہو سن جاگ دے پئے ہو کہ ستے پئے ہو اللہ فرماندا ہے سب کچھ تیرے واسطے بنایا ہے اے تیرا متھا اپنے واسطے جے اے متھا غیر دے اگے جھک گیا کوئی شے تیرے نصیب نہیں ہونی ذلت تیرا مقدر ہو سی جہنم دی آگ تیرا مقدر ہو سی پھر ہمیشہ واسطے محروم ہی محروم ہو سے مگر تیرے نصیب وچ کچھ بھی نہیں ہونا اگر سب کچھ اپنے نصیب وچ لے آونا چاہندا ہے تا انج کر ایک اپنے متھے نو اس واسطے بچا لے اپنے متھے نو
کھیتیاں سرسبز شاداب ہیں تیرے لیے، کھیتیاں سرسبز و شاداب ہیں تیرے لیے، توجہ ہے، سب کچھ ہے تیرے لیے، تو ہے خدا کے واسطے، گھوڑے بنائیں تیرے واسطے، ڈنگر بنائیں تیرے واسطے، جانور بنائیں تیرے واسطے، سواریاں بنائیں تیرے واسطے، سبزیاں فروٹ تیرے واسطے بنائیاں۔ اللہ پاک فرماندا اے سارا کچھ تو لے لے۔ یہ گوشت جڑا بندہ قربانی والا کٹھا کر کے بیٹھا ہوندا ہے، اس وچوں اللہ دا بھی کوئی حصہ ہے؟ بولو، کوئی بندہ حصے کر رہے ہوئے تو اس حصے چو آکے اے حصہ جڑا اللہ واسطے ہے تے اے حصہ میرے رشتہ داراں واسطے ہے، اے غریب واسطے ہے۔ اللہ فرماندا ہے مینوں تیرے گوشت دی ضرورت لَن يَنَالَ اللَّهَ لُحُومُهَا وَلَا دِمَاؤُهَا وَلَٰكِن يَنَالُهُ التَّقْوَىٰ مِنكُمْ۔ جانور ذبح کیتا، اوجھری نکلی، کلیجی نکلی، پھپھڑا نکلیا، آندرا نکلیا، بڑیاں چیزاں نکلیاں، تھالی لے آیا، برتن لے جناب اے کلیجی کٹ کے رکھو، اے دے وچ اوجری کٹ کے رکھو، مگر پورے جانوراں وچوں کسے بندے تھیلی دے اندر یا اپنے برتن دے اندر تقوی بھی رکھے کہ کوئی نہ؟ اس مجھ دے پیٹ چ تینوں تقوی کوئی نہیں ملنا، تقوی تیرے دل چ۔ تقوی کتھے؟ اللہ دے پاک پیغمبر کو لو پوچھا گیا تقوی کتھے ہوندا ہے، کیڑی جگہ تے ہوندا ہے؟ نبی کریم نے فرمایا ہا ہنا یشیر الی القلب۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا تقوی بندے دے دل دے وچ ہوندا ہے، باہر نہیں ہوندا، وہ اندر رہن والی چیز ہے۔ ہاں اللہ فرماندا ہے جانور ذبح کیتا ہی اے بھی تو لے لے، توجہ ہے، جانور ذبح کر کے بندے نے سارا کچھ تیار کیتا ہے، سونیاں سونیاں بوٹیاں فریج کم دا گوشت فریج چلیا گیا، توجہ ہے، تے جڑی کھل تھی وہ ملا جی دے گھر لگی گئی ہے، کھل ملا لے گیا ہے، چنگیاں بوٹیاں تو لے گیا ہے، جڑیاں ماڑیاں ماڑیاں رہ گئیاں جنہاں نو کھانے تے تیرا دل نہیں کردا، او ایک بوٹی تے ایک ہڈی تے ایک چھچڑا اے شاپر چ پایا ہے، اے کس نو دیندا کہ غریب نو دیونا ہے، اے کس نو دیونا ہے یتیم نو دیونا ہے، اے کس نو دیونا ہے پڑوسی نو دیونا ہے، توجہ ہے۔ ایک مسئلہ کوڑا جاندہ سی نہ ونجا، اتھے لگ دے ہی کوڑے مسئلے چنگے نہ، مٹھے تا سا سکھے ہی کوئی نہیں، جاگ دے پہ ہو۔ جانور ذبح کر کے گوشت جڑے ویلے ونڈن لگے تے تقسیم کرن لگے، جس بندے قربانی نہیں کیتی تے پورا سال گوشت دا منہ نہیں ویکھیا، او دے گھر جڑے ویلے دیون لگے اس لے شاپر بھر کے دتا کر، شاپر اے انہاں نو دیندا جڑے پہلے ہی 8 من دی ذبح کیتی بیٹھے، جنہاں دے گھر 8 من دی مانج کرے سو نا، ہاں متا انہاں دی گلاں سن کے پیچھے ہٹ وجو، حلال جانور نو ذبح کر سکدے ہو، قربانی تے جائز ہے، جس جانور دی جنس حلال دے اندر پائی جاوے، حلال دی نشانیاں پائیاں جاویں، اس تو کوئی ملا ڈکے بھی صحیح تے رکنا کوئی نہیں، کوئی شیطانگی کرے بھی صحیح تو او دی شیطانگی نہیں مننی، تے انہاں نو آئندہ پوچھ کے، توجہ ہے، ہاں آوے نا گوشت لیون پوچھو پہلے مقلد ہے کہ غیر مقلد ہے، آکھے نا غیر مقلد آکھ پیچھے ہوون، اے مجھ ذبح کیتی ہے، میں کہ ذبح کیتی، میں کٹا ذبح کیتا ہے، کٹی ذبح کیتی ہے، لہذا تو نہیں کھا سکدا، جی بالٹی لے کے دودھ لین آوے دکان تے پوچھ تو کون ہے، مقلد ہے تے لے دودھ، میں جی غیر مقلد، میں آزاد ہوں، میں کسے دی کوئی نہیں منیندا، میں صرف قرآن تے
حدیث دی گل مننی ہے، باقی کسے دی کوئی نہیں مننی. اونوں آکھ بالٹی لے ون پچھا ہے تا مجھ دا دودھ گئی، اے تیرے کام دا کوئی نہیں. او بھیڑ دا ذکر قرآن چے دمبے دا کوئی نہیں. اے آوے غیر مقلدے نو دمبے دا گوشت نہیں دیونا. اونوں آکھے او جانواری جے دا ذکر قرآن چی کوئی نہیں، حدیث چی کوئی نہیں. اے دمبا بھیڑ دی نسل وچوئے، جیویں مجھ گاں دی نسل وچوئے، جنس وچوئے، اسی طرح اے دمبا بھی بھیڑ دی نسل ہے. قرآن نے مازن توجہ ہے بھیڑ دا ذکر کیتا ہے، دمبے دی گل. ہن اس بھیڑ وچوں کئی نسلاں نکل آئے، لیلا نکل آیا ہے، دمبا نکل آیا ہے، تے او اس سے جنس دی وجہ تو کہ ہو سی دمبے دا گوشت ہوئے تو منہ چو رفوں ڈھائے پڑیاں. آپے آکھ کے ویندا کہ میرے گھر بھی پہنچا دیویں. توجہ ہے جے قرآن حدیث دا رٹا لاونا ہی، جیڑے قرآن حدیث تے تو کدے عمل نہیں کر سکدا، صرف دعویٰ کیتا ہویا ہی، تب پھر دمبے دا گوشت تو نہیں کھا سکدا. مجھ دا ذکر قرآن اچ کوئی نہیں، حدیث اچ کوئی نہیں، مگر اے گاں دی جنس وچوں ہے، لہذا پورا سال اس جانور تو کوئی فائدہ نہیں اٹھا سکدا. صرف قربانی دی گل نہیں، پھر پورا سال آ میدان وچ اس تے عمل کر کے دکھا. یہ ساڈا دعویٰ ہے کہ قرآن حدیث وچ کوئی نہیں، مگر امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ نے قرآن تے حدیث دے سمندر وچ غوطہ مار کے اس جانور دی نسل نو گاں دی نسل چو کڈ کے دیتا ہے. تینوں تو دے نال غیر ہے، تو دا نا نہیں سن سکدا، ول پورا سال تو بئی کاٹ کر مجدا جاگ دے پے ہو. اچھا چھوڑو مسئلہ سنو. مسئلہ اے ہے جس قربانی نہیں کیتی او دے گھر اتنا زیادہ گوشت دیو کہ او دے بچے راج کے کھا لو. اے ایک بوٹی تے ایک ہڈی والا رواج ختم کر دیو. تے جنہاں قربانی کیتی ہے انہاں دی خوشامد کرن دی بھی لوڑ کوئی نہیں. انہاں غریباں تک پہنچاؤ جنہاں وچ طاقت قربانی کرن دی کوئی نہیں. جاگ دے پے ہو. ازلفت الجنت للمتقین غیر بعید. اللہ کریم فرماندے نے اے بہشت برین دیاں ساریاں نعمتاں اس متقی تے مسلم بندے نو میں دے دیونیاں نے. جس بندے نو میں حکم دیتا تے اس مسلم کے نو آدے حکم آیا ہیل تے حجت نہیں کیتی بہانے. ایک قوم دا واقعہ نہ سنا دے وہاں، قرآن میرے سامنے کھلیا پہ تاکہ پتہ لگے اسا انہاں وچوں آ کہ ساڈی کوئی اور جنوں سے جاگ دے پے ہو. انہاں وچوں تے نہ ہووا نا جڑے اللہ دا حکم سن کے ہیل حجت کریں دے. وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ إِنَّ اللَّهَ يَأْمُرُكُمْ أَن تَذْبَحُوا بَقَرَةً. حضرت موسیٰ علیہ السلام دے دور نبوت دے اندر ایک بندہ مالدار بندہ ہے، مالدار بندہ ہے، چنگا بھلا پیسے والا بندہ ہے. او دی اولاد وچوں ایک او دی بیٹی ہے، اور او دی اولاد او دا بیٹا کوئی نہیں، ایک او دا بھتیجا ہے، ایک او دی بیٹی ہے. مال بہت سارا جمع کیتا ہویا سی. او دے بھتیجے دے دل وچ خیال آ گیا ہے کہ چاچے تا ایک دن آخری مر ونجنا ہے، اے مال کوئی ہور نہ لے ونجے، اے چاچے دی بیٹی کوئی ہور کوئی نکاح وچ نہ لے ونجے. کیوں نہ ہووے کہ ٹائم تو پہلے چاچے نو قتل کر دیواں، او دا مال بھی میرے قبضے دے اندر آ ونجے. چچے دی بیٹی چچا زاد بہن نال جا کے میں نکاح بھی کر لواں، نکاح بھی ہو ونجے، شادی بھی ہو ونجے، تے مال بھی سارا بٹور لواں. بڑی قسمت ہونی ہے. اس موقع تلاش کیتا ہے، ایک دن موقع مل گیا. اس موقع دی بنیاد تے اس نے اپنے چاچے نو مال دے حرصے
مال دی لالچ دے اندر قتل کر چھوڑیا ہن قتل پچاون وی ہے صرف قتل کرنا نہیں اینو پچاونا بھی ہے اودے لاش نو چاہ کے دوئی وستی دے اندر تے دوئے گران دے اندر سٹ چھوڑیں دے آدھے چلو صبح سویرے اٹھ ساں تے نعرہ مار دے ساں کہ میرے چاچے نو انہاں قتل کیتا ہے ویکھو جناب لاش بھی اسے گران وچ پئی ہوئی ہے اس بستی دے ظالم لوگ جنہاں میرے چاچے نو قتل کر چھوڑے انہاں دے اتے قتل دا کیس تے مقدمہ بھی کر لینا ہے والآخر گل چٹی تے مک ونجنی ہے او چٹی بھی میں لے سا جو وارث میں ہوں وارث چاچے دا مال بھی لے لے ساں او دی بیٹی نال نکاح بھی کر لے ساں او دا جڑا دیت دا معاملہ ہونے او دے پیسے جڑے قتل دے مکنے نے او پیسے دا وارث ہی میں بنوے ساں بادشاہ راتوں رات کراڑ پتی او گل بھول گئی میرے راتوں رات کروڑ پتی تسا کیا آدھے ہوندے ہو جڑا حرام دا مال جمع کر کے خوش ہوئے میرے نزدیک وہ ہندو دا پتر ہے او سکھ ہے او کراڑ ہے مسلمان نہ کھاون دا حقدار کوئی نہیں کیا خیال ہے جاگ دے پے ہو نہیں کوڑی گل تے تساں کدے نہیں جاگے مٹھی آوے تے آدھے سبحان اللہ کوڑی آوے تے سر تلے سٹ ویندے ہو مگر میں تا کوڑی کرنی ہوندی ہے کیا خیال ہے او جناب اس لالچ دے اندر آ کے اس نے قتل کر کے لاش سٹ چھوڑی ہے صبح سویرے رولا بن گیا ہے کہ جناب فلاں بندہ قتل ہو گیا ہے او دی لاش برآمد ہوئی ہے فلاں علاقے دے اندر او دے بھتیجے نے عدالت دے اندر کیس دائر کر دیتا ہے جناب میرے چاچے دے قاتل ہی لوگ ہیں جتھے لاش برآمد ہوئی ہے اتنا بڑے ظالم لوگ ہیں پتہ نہیں کیڑے جرم دے اندر انہاں قتل کیتا ہے لہٰذا مینوں بدلہ دیوایا ونجے حتیٰ کہ دو گراواں دے لوگ آپس دے اندر لڑن واسطے تیار ہو گئے اس بندے نے اتنا ابھاریا اپنی قوم تے علاقے تے وستیاں لے آنو او بھی جنگ واسطے تیار ہو گئے تے جڑے او جنہ تے الزام تے تہمت لگی ہوئی ہے او وستیاں لے انکار کریں کہ اساں کام کوئی نہیں کیتا ساڈے تے غلط بیانی نہ دیو تے جھوٹا الزام نہ لاو اے کام اساں نہیں کیتا او آکھن تساں کیتا ہے جڑے ویلے تکرار ہون لگا جڑے وچوں بزرگ لوگن سن رسیدہ لوگن تجربہ کار لوگن او آکھن لگے جناب لڑن دی ضرورت کوئی نہیں لڑن دی ضرورت کوئی نہیں کیوں ساڈے تواڈے اندر اللہ دا نبی موجود ہے تے جتھے نبی زندہ موجود ہوئے اتھے دو پارٹیاں لڑ پویں تے انہاں دا فیصلہ عدالت وچ ہوسی جرگے وچ ہوسی کوئی عدالت دا جج کرسی ہائی کورٹ چھوسی سپریم کورٹ چھوسی کون فیصلہ کرسی نبی ہون جے مکے وچ لڑائی ہو جاوے مدینے وچ لڑائی ہو جاوے او کیس کتھے جاندا ہے یار سوچ کے جواب دے وہ مسئلہ کرن لگا میں بڑا اہم مسئلہ تو انہوں دسن لگا سوچ کے دسو مکے وچ لڑائی ہوئے مدینے شہر وچ لڑائی ہوئے مسجد نبوی وچ جنگ ہو جاوے قتل و غارت ہو جاوے دو پارٹیاں اپنا کیس کتھے لے جا سن عدالت کیوں نبی پاک زندہ نہیں نبی پاک دے متعلق جو لوگ آدن آج بھی اپنی قبر وچ زندہ تے پھر فیصلہ کون کرسی جیڑا نبی دے ہوندیاں زندہ سمجھ کے فیصلہ دوئے کو لکراوے او دے نال دا کراڑ جہان ہے کوئی نہیں جیڑا نبی دے زندہ ہوندیاں فیصلہ دویاں کو لکراوے او منافق ہوندا ہے نبی پاک موجودن مسلمان دا توجہ ہے کلمہ گو جیڑا اتھو کلمہ پڑھدا ہے اتھے کچھ بھی کوئی نہ او دا تے یہودی دا جھگڑا ہویا یہودی آکھے تیرا نبی فیصلہ کرسی تے جڑا ایتھوں کلمہ پڑھدا او آدا ساڈا نبی مصروف ہے او دے کولو ٹائم ہی نہیں ہوندا او دے کولو نہیں کراونا چاہیدا اے فیصلہ کرواندے حضرت عمر کو توجہ ہے
بہرحال وہ آدھا تو مسلمان ہے تے فیصلہ نبی کو کراواں، جے مسلمان نے توت آنکھ وچوں میں کراڑ ہاں، ہن کیویں آکھے؟ آخر نہ چاہندے ہوئے نبی پاک کو چلے گئے، نبی پاک سارا کیس سنیا، فیصلہ کے دے حق کیتا، یہودی دے حق فیصلہ کیتا، یہودی اندروں خوش کہ جیڑا میرا عقیدہ ہا کہ میں نبی دا کلمہ تا نہیں پڑھیا مگر اے دے نال دا سچا کائنات اللہ بنایا ہی کوئی نہیں، میرا یقین تا پورا کامل ہو گیا، تے جیڑا ہے نا اتو تو کلمہ او کدے پسینہ پوجے، کدے سجے ویکھے کدے کھبے، ہن آکھا تے کیا او ساکہ جناب فیصلہ تے جڑا ہونا ہی ہو گیا ہے، ہن ویندے پیا اسے راہ تو تے اتھے حضرت عمر بھی رہندا ہے، او دے دل خیال آ کہ حضرت عمر ویکھ سی یہودی نو تے دو چار مکے تے دو چار لتاں مار کے تے فیصلہ میرے حق کر سی، کیونکہ میں لا الہ الا اللہ محمد الرسول اللہ دی تسبیحاں پڑھن والا، میں ذکر کرن والا، نماز پڑھن والا، میرے متھے تے محراب پہ ہویا ہے، گٹے گوڈے گھسے پین سجدے کر کر کے حضرت عمر ویکھ سی تے آکھ سی سبحان اللہ، اے تا ساڈا مسلمان مومن ہے تے اے یہودوڑے، لہذا یہودی دے خلاف انہاں آکھے ادے ونجنا چاہیے، یہودی آکھن لگا ضرورت تھا کوئی نہیں، فیصلہ چونکہ تیرے نبی کیتا ہے، میرے کوئی سردار تا کیتا کوئی نہیں، فیصلہ تیرے سردار کیتا ہے، ادے ونجن دی کوئی آکھے یار ویندے پہ چلو مہر تا لوائی ونجا، انہاں دی مہر لگ ونجے، ہاں او سکے یار جے تو زبردستی کر دیں تے میں ویندا، وگرنہ میرے واسطے فیصلہ آخری ہے جڑا تیرے نبی کر دیتا ہے، او دی کوشش ہے کہ کسے طریقے فیصلہ نظر ثانی کر کے تبدیل کرایا ونجے، بہرحال او دوہے رل کے آ گئے، حضرت عمر دا دروازہ کھٹکایا تو او آئے، انہاں ویکھیا ایک کلمے دے گھمکار چاڑی کھلا ہے، دوا یہودی، انہاں کہ کے گل ہے، انہاں کہ اے یہودی میں مسلمان ہاں ساڈا جھگڑا ہوئے، بس انجے یہودی آکھن لگا بادشاہ گل پہلے سن گنو، اے فیصلہ تواڈے نبی کر چھوڑے تے میرے حق کے کیتا، ہن تیری مرضی جو کرنا ہی کر۔ حضرت عمر کہ اچھا فیصلہ ہو گیا ہے، وقت اتھے کیوں؟ آکھے میں نہیں آیا، ایک گھن کے آیا۔ حضرت عمر اندر گئے، انہاں کہ ٹھہرو میں فیصلہ مڑ کے میں فیصلہ کردہ، تاجو اندر تلوار پئی ہے ننگی، تلوار چاہ کے آئے، آنکھیں نے کیڑا ہے مسلح، لا الہ الا اللہ، لا الہ، ہاں ہر کلمے دے گھمکار چاڑھن والے نو مسلمان بھی نہ سمجھا کرو، ویکھیا کرو اتو پہ پڑھدا ہے کہ وچو پہ پڑھدا ہے، لا الہ الا اللہ، تے ادعا کے صدقے یا رسول اللہ تیری خندہ پیشانی تو گھتا کھول جگ سارا، تیری صورت لسانی تو انج انگوٹھے بھی چمدہ کھلاویں، نبی دے نام دے وظیفے پڑھدا کھلاویں۔ حضرت عمر آکھیا سدھا ہو، کم برابر ہو گیا، قربانی دا دہاڑا آ گیا ہی، سدھا تھی ون، او سدھا ہوئے تے حضرت عمر نے ماری تلوار سر دھڑ تو جدا کر دیتا۔ حضرت عمر آکھیا جس نو میرے نبی دا فیصلہ قبول نہیں، عمر دا فیصلہ یہی کر سکتا ہے، اور کسے فیصلے دی گنجائش ہی کوئی نہیں۔ ہن مسئلہ سمجھ آئے؟ نبی دنیا تے موجود ہوئے، زندہ موجود ہوئے، دنیا تے جیندہ جاگدہ سلام جواب کردہ پہ ہوئے، تے پھر جھگڑا ہو ونجے، اس جھگڑے دا اور عدالت فیصلہ لے جاون والا منافق ہے، کون ہے؟ منافق ہے۔ اس واسطے حضرت موسیٰ علیہ السلام دی موجودگی وچ انہاں کے جھگڑن دی لوڑ، فیصلہ نبی کو لو کراونا ہے، او جڑے ویلے نبی دی عدالت وچ فیصلہ لے، موسیٰ علیہ السلام کہ اللہ اس معاملے دا حل سوا تیرے کوئی نہیں کر سکتا، اس وقت جی میں تیرا آڈر آویں، میں موسیٰ بھی حاضر ہاں تے قوم بھی حاضر ہے۔ اللہ پاک نے فرمایا اے میرا موسیٰ کلیم اللہ، انہاں نو آنکھ ایک گاں ذبح کرو، کہ ذبح کرو؟ گاں ذبح کرو، او دا گوشت دا ایک ٹکڑا چاہ کے
جیڑا بندہ قتل ہو گیا او دے جسم نال آ کے مارو، او دے نال سائڈ تے جڑے ویلے مرے سو، اس مقتول نو میں زندہ کر کے او دی زبان تو اے گل جاری کروا دے ساں کہ مینوں مارن والا کون ہے، او میرا قاتل کون ہے۔ تے جڑے ویلے مقتول آپ آکھ دے وے مینوں قتل اس کیتا ہے تے دوے تے دعوے دی ضرورت۔ اچھا اللہ کریم فرمایا انہاں نو حکم دے، موسیٰ علیہ السلام نے اپنی قوم نو آکھیا ان اللہ یامرکم ان تذبحوا بقرہ، ایک گاں ذبح کر دے وہ اللہ دا حکم جو آگے جلدی جلدی ون کے گاں لے آویں نہ تے ذبح کر دے نا، گل مک گئی ہے، مگر ہاں نہ حجتی کون ہن؟ حجتی لجتی حجے لجے لچے، انہاں پتہ کیا کیتا؟ آکھن لگن موسیٰ علیہ السلام اللہ دا حکم سر اکھاں تے اسا کرن واسطے تیار، ساڈا انکار بالکل کوئی نہیں۔ اس وقت ہن انج کر اپنے اللہ نو آکھ سانو پتہ نہیں پیا لگدا کہ گاں تا ہونی ہے، گاں دیاں کئی نسلاں، گاں دے کئی رنگ کئی ڈھنگ، اساں کیڑی ذبح کراں تے کرنی کیڑی ہوے، متا اللہ آکھے میں اے تا کوئی نہ آکھی۔ اس وقت اللہ نو قالوا ادع لنا ربک یبین لنا ما ہی، اپنے اللہ نو آگ تھوڑا جہاں بیان کرے وضاحت نال کیو جی کرنی ہے، کیڑے رنگ ڈھنگ دی کرنی ہے، تاکہ ایسا تسلی نال گاں گھن کے آواں ذبح چا کراں۔ اللہ اکبر، حدیث دے اندر آندا ہے جی میں اللہ حکم دیتا ہاں منڈی چ ونجے نہ گھن وے نہ ذبح چا کرے نہ تے گل اتھائیں ختم ہو ونجا، مگر جڑے حجتی ہوون نا لجتی ہوون او جدوں گل وچ دیر کر دین تے حجت کر دین او تو نواں حکم آوے، او پہلے تے عمل نہیں کیتا او تو دعا آوے۔ اللہ فرماندا ہے انہاں نو آنکھ میرا پیغمبر قال انہو یقول انہا بقرۃ لا فارض ولا بکر اوان بین ذالک ففعلوا ما تؤمرون۔ انہاں نو آکھ میرا پیغمبر ونجو گاں لے کے آؤ، لیکن گاں ایو جی ہوے جیڑی بڈھی بھی نہ ہوے، جیڑی بڈھی نہ ہوے، ولا بکر تے بچی بھی نہ ہوے، اوان بین ذالک درمیانی عمر دی پٹھی ہوے، وچھی ہوے بچی نہ ہوے، بولو وچھی ہوے بچی نہ ہوے، وچھی ہوے کچی نہ ہوے۔ توجہ ہے؟ انہاں جیویں جیویں پوچھا اللہ بھی وضاحت نال نال کرنی شروع کر دیتی۔ انہاں نو آکھو درمیان عمر دی ہوے، درمیان عمر دی 2 سال دی ہے، اے چھکی ویندا ہوندا تے گڈی نال بدھ کے او تائیں ٹر نہیں سکدی، ادا کہ قربانی کرنی توجہ ہے؟ ہاں قربانی کرنی تو قربانی دے جانور دی شرطاں تا سننا۔ اللہ پاک نے جڑی چیز اپنے نا تے ذبح کراونی ہوندی ہے اللہ او پسندی آپ کردا ہے۔ اللہ فرماندا جے میرے نا تے ذبح کرنی ول اس رنگ ڈھنگ دا جانور لے آ تاکہ تیری چھری پھیرن تو پہلے اعلان ہو ونجے قبول ہو گئے۔ اللہ پاک فرماندا ہے فَفَعَلُوا مَا تُؤْمَرُونَ، انہاں نو آکھ ہن کرو جویں میں آکھیا، بندے دے پھل بن ونجو تے عمل کرو۔ اللہ دا حکم آ گیا ونجو، جڑا کچھ اللہ آکھے او دے مطابق گاں لیو ذبح کرو۔ قالوا ادع لنا ربک یبین لنا ما لونہ، وات بول پہ آکھن لگن موسیٰ اپنے اللہ نال گل کر، اپنے رب نال گل کر، اساں تلے کھلیاں تیار ہوئے کھلیاں رسیاں پکڑی کھلیاں
چھریاں تیز کیتی کھلیاں ٹوکے بنائی کھلیاں اساں تا بالکل تیار پر ایک وچ شک پہ گئے اللہ نو آکھیو وٹ کڈ چھوڑیا ما لونھا گاں وچھی بھی ہووے تے درمیانی ہووے بڈھی بھی لیکن رنگ کیڑا ہووے رنگ تا سانو اللہ دسے ہی کوئی نہیں اساں چھری پھیر کھلا تے اتو آکھے نا میں تا پیلی آکھی ہے تساں رتی تساں سہیوال والی ذبح کیتی کھلے ہو میں تانوں دیسی آکھی ہے تساں افریقہ والی کیتی کھلے ہو میں تانوں پاکستان والی آکھے تساں امریکن کیتی کھلے ہو کیونکہ نسلیں جو بہت سارے جنساں بہت سارے رنگ تے کلر بہت سارے اللہ کریم نو آتا ہے موسیٰ کلیم نو اللہ سائیاں قوم اڑی کھلیے انہاں دی اڑی کڑ چھوڑے اللہ پاک فرماندا انہاں نو آگ انہا بکرتن صفرا انہاں نو آنکھ پیلی ہووے رنگ پیلے رنگ والی ہووے فاقع اللونھا تے پیلا رنگ بھی تیز ہووے مٹھا نہ ہووے پھکا رنگ نہ ہووے تیز پیلے کلر دی ہووے تے تسر الناظرین جڑے ویکھن والے ویکھن آکھن تا سونے دی ایک گاں دا چمڑا ہے کہ سونا پرویا ہویا ہے اتنی پیلی ہووے کہ دورو چمک دی نظر آوے کہ اے تھا بادشاہ سونا ہی سونا پہ لگتا ہے اینج کر کے انہاں نو آگ اس ویلے آکھن لگن اپنے رب نو آکھ ایک گاں ساڈے ہوتے مشکل بن گئی ہے ایک گاں ان البقرہ تشابہ علینا جتنیاں شرطاں اللہ آکھیا نے اے ہے تا ملنا مشکل پر وَإِنَّا انشاء اللہ لمہتدون یہ تا مشکل جے اللہ چاہیا تا مشکل بھی آسان ہو گئی حدیث سے کہندا ہے کہ انہا اگر انشاءاللہ نہ آکھی ہوندی تا قیامت تک منڈیاں ساریاں مک ونجن ہا مگر انہا شرطاں لی گاں انہا نو کدے نہ ملے ہا انہا انشاءاللہ آکھیاں انہا ایک بندہ ہا متقی مسلمان بندہ کون ہے متقی بندہ مسلمان بندہ مرن لگا او دا ہکو بچہ ہائی تے ہکا وچھی ہے وچھی بھی ہکا تے بچہ بھی ہکا بیوی نو آکھن لگا میں تا مرن لگا ہی اے جڑی وچھی ہے نا میرا بچہ ہے نا چھوٹا اے جوان ہو سی بڑا ٹائم لگ سی اے وچھی نو جنگل چھوڑ کے آکھے اللہ تیری امان اے اللہ دی امانت دے چھوڑی وقت جدہ میرا بچہ جوان ہو سی تے آپے اللہ کو امانت وصول کر لے سی حتیٰ کہ وہ بچہ جوان ہو گیا او دی بچہ بھی جوان ہویا تے ماں دا فرما بردار بچہ پیو بھی متقی تے باپ توجہ ہے باپ متقی ہے تے اگوں بیٹا بھی متقی ہے تے اگوں دی بیوی بھی تقوی والی ہے اے سارے فرما بردار تے مسلمان ہیں جڑے ویلے بچہ جوان ہویا ماں آکھن لگی بچڑا جنگل چ لگاون جنگل دے کنارے تے کھلو کے تیرے باپ نے کمانت جنگل چ وچھی چھوڑی ہوئی ہے ہن تا پوری گاں جوان بن گئی ہونی ہے ون کے آواز دیویں او اللہ دی امان چ جنگل چ ران والی گاں میرے کول آون جڑے ویلے اس ون کے جنگل دے کنارے کھلو کے آواز دیتی او گاں دوڑ دی اس بچے دے گے سر سٹ کے کھلو ہو گئی بچے نے رسی پا کے اس گاں نو گھر لے آیا ماں کھن لگی بچنا گاں وڈی سونی ہے تے اس وستی دے لوگ بہو اتھرے قسم دے ہو سکتا ہے چوری نہ کر ونجن اس وقت تو لئی ونج منڈی دے اندر تینو ویچ دیویں تے جڑے ویلے کوئی ریٹ لاون والا خریدار آوے او دا ریٹ سن کے تے رسی نہ کھول دیویں پہلے میرے نال مشورہ کر لیں گیا خریدار اگے آیا اسا کہ بچہ میں گاں لینی ہے کتنے پیسے لے سے اسا کہ جناب 10 کتنے پیسے دے سے اسا کہ میں اتنے دے ساں اسا کہ اچھا ٹھہر میں اماں کولو پوچھ کے آواں ماں کولو پوچھا تے اسا کہ بچنا نہیں دیونی اس ریٹ تے توجہ ہے
اے متا ٹھگی ودا ہوئے بچہ سمجھ کے توجہ ہے اے منڈیاں چ ہوندا سارا ٹھگ ہی وے جیڑا ویندا ہے او بھی اسے نیت نال کسے نو ٹھگ کے آساں انشاءاللہ ایسی کوئی نہیں پڑھنی تے جیڑا او جانور لے کے او سکے اج میں بھی پتر لگدا ہے جے کسے نو دا نہ لاواں توجہ ہے او میں تا فیس بک تے دمبا ویکھ کے حیران ہو گیا جنوں الفی نال کھل چماڑی ہوئی ہے تلو بکرا تے اتو دمبا سبحان اللہ کیڑا قسمت اللہ بندہ جڑا با یک وقت دو چیزاں ذبح پیا کردا بکرا ہی چھری تلے آ گئے تے دمبا بھی ذبح کیتا تے دمبا ہی چھلیا استا بکرا نکل آئے یہ تو نصیب دی گل ہے نا یہ ہر بندے دا نصیب تا ہی ہو جیا نہیں ہوندا بہرحال ٹھگ باز بھی ہوندے نے او سکے بچڑا نہیں دیونا او سکے جناب میں نہیں دیندا دوے دن منڈی تے گیا وہ خریدار ملے ہو سکے میں جڑی قیمت کل لئیے دی ڈبل دے نہیں میرے حوالے کر آکے اماں نال مشورہ کرساں ماں کو پوچھو سکے بچڑا نہیں دیونی آج بھی نہیں دینی تیسرے دن آیا ہو سکے جڑی کل قیمت لائیے او دا بھی میں ٹرپل کر دینا میرے حوالے کر دے ہو سکے میں اماں کو پوچھساں اماں کھل لگی بچڑا اے خریدار نہیں کوئی فرشتہ لگ دے یا کوئی بزرگ اللہ والا تقوی والا مسلمان لگ دے ون اے دے نال مشورہ کرتے انہوں آنکھ مشورہ امانت ہے میری ماں پیا دیے مشورہ دے جو دے بارے کے کراں ہو سکے جے مشورہ منگ دے ہو کسے نو پیسے نال نہیں دیونی بندے ٹولے پھر دے ودن گاں ود منڈیاں پھر کے گٹے گوڑے گھسائی ودن انہاں نو گاں نہیں مل دی اس گاں وچ انہاں دیاں شرطاں پوریاں نے تے اے گاں جدو او لینے ہے اگر ایک ترازو وچ گاں رکھ سٹو دوے ترازو وچ قیمت دے طور تے سونا بھی منگو اللہ دی قسم ہے او سونا بھی دیون واسطے تیار ہیں تنگ آئے ودن تنگ تا آپ ہوئے نا جو بار بار حجتاں کیتے نے وقت اللہ پاک ہی کام لمبا کر چھوڑے ہیں اخیر آ گئی پالٹی انہاں کہ قیمت ہے اسا کہ قیمت کیڑی ہے ترازو وچ رکھو ادو سونا رکھو ادو گاں رکھو برابر تول کے تے گاں توڑے حوالے تے سونا آخرکار انہاں سونا دے کے تے گاں لئی ون کے ذبح کی تھی اللہ پاک فرمانے فَذَبَحُوهَا وَمَا كَادُوا يَفْعَلُونَ اے ہن تک کوئی نہ ایہو جے عمل کرن والے مگر انشاءاللہ دی وجہ نال عمل ہو گیا انہاں دا اس وقت اللہ پاک فرماندا ہے مسلمان بندہ ہووے جنوں حکم دیواں تے فوراً جھک ونجے تے اسے تے عمل کر دے وے اگے ہیل تے حجت تے بہانے تراش کر کے نہ آوے اس وقت اللہ نے حکم دیتا قربانی کرو توجہ ہے ہن قربانی دا جانور پوری منڈی چو لب کے لے آیا خوبصورت بھی ہے سال دے لحاظ نال عمر بھی پوری 2 سال ہے حسن بھی مکمل ہے ساریاں شرطاں پائیاں گئی ہیں مگر جانور بے عیب عقیدے وچ شرک ہے جانور بے عیب عقیدے وچ جانور سونا لبدا ہے تے عقیدہ گندہ رکھی کھلا ہے اللہ فرماتا ہے گندے عقیدے والے دی ضرورت بھی کوئی نہیں جانور عیب تو پاک ہووے عقیدہ شرک تو پاک ہووے جس نال خریدے ہی او دولت حرام تو پاک ہووے تے جدو ذبح کراویں او ذبح کرن والا ہی مشرک نہ ہووے تے جڑے 7 بندے پتیاں رلائی کھلائے آکے پورے نہ ہوندے پیان ایک داد پوترا آگے ہائی تا وچوں گند مگر 7 پورے کرنے ہن اے 7 پورے کیتے نہیں تے 7 ناس ہو گئی انہاں 7 نال 7 ناس ہو گئی نہ تیری قربانی لگی تے نہ کسے ہور دی لگی سارا جانور مردار ہو گیا حرام ہو گیا کسے بندے دی قربانی قبول کوئی نہیں اللہ فرماندا ہے جڑے 7 بندے تیرے نال شریک ہوئے جیویں تیرا عقیدہ شرک تو پاک ہے باقی 6 بندے دا عقیدہ شرک تو پاک ہونا چاہیے
ایک بندہ تے 6 کتے، ایک بندہ تے 6 خنزیر۔ اللہ قرآن وچ مشرک نوں یا کتا آکھیا ہے یا خنزیر آکھیا ہے یا بھیڑیا آکھیا ہے، شکل دے لحاظ نال انسان کیوں نہ ہوے، لیکن عقیدہ شرک والا پیدا ہو گیا۔ اللہ فرماندا اولئک کل انعام بل ہم اضل کلبہم، اللہ فرماندا اینو کتا سمجھو، خنزیر سمجھو، مگر اے انسان دی شکل وچ تہاڈی پتی وچ شریک بولو۔ اگر کسے رکھے ہویا تو راتوں رات کڈوس، راتوں رات کڈوس، 7 دی بجائے 5 کر لو، 5 دی بجائے 2 کر لو، ہکو کر لو، سارا وزن چاہ کے پورا ویڑھا ذبح کر، مگر انج کر جے ذبح کرے خون جانور دا زمین تے بعد وچ گرے، قبولیت دے دروازے پہلے کھل جاویں۔ اللہ عمل دی توفیق دے۔